لو جی، لینٹر پینے والا ہویا اے تے اور جیہڑا نا ایہہ ٹرالی لے کے آیا عمران۔ ایہہ ہے جیک والی ٹرالی رکھی سی تے ایہدا کوئی پمپ خراب ہویا، کوئی مسئلہ بنیا، لیک کر گیا۔ ایہدی وجہ توں ایہہ ذرا کی مسئلہ خراب بنیا۔ ایہہ جیہڑی اے روڈ وی ساری بلاک ہوئی اے، روڈ وی بند ہوئی اے۔ تے ایہہ بالکل تکو روڈ نے درمیان وچ رکھ کے تے لینٹر پین لگے آ۔ ایہہ لینٹر والے جیہڑے بندے آئے نیں، ڈھیکا انتظار وچ نیں، تے لینٹر کیہڑا پوے۔ ایہہ دسنے پئے کہ 2-2.5 گھنٹے نا کم اے، کم اتنا کوئی نہیں۔ ساڈا مسیر مستری نی مینوں آواز آونی اے پئی۔ مسیر جی، ایدھر منہ کر، ایہہ تکو مسیر بیٹھے آ چھت تے۔ مسیرا، کم کیوں نہ شروع کرانا پیا؟ یار، اوہ ریتے والے کم خراب۔ ہاں، ہاں، ہاں۔ جی، جی۔ رحیم، دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری خلیل کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ ولاگ شروع کرنے توں پہلاں ہمیشہ نی طرح میری اکو درخواست ہونی اے، جس بھین بھائی نے میرا چینل سبسکرائب نہیں کیتا، پہلے تاں میرا چینل کائنڈلی سبسکرائب کرو اور ایہنوں زیادہ توں زیادہ لائک شیئر کرو۔ اس وقت میں دعوت تے آیا واں، کوئی تقریباً ساڈے توں 40 کلومیٹر اک جاتلاں شہر اے۔ تقریباً میرا خیال اے جیہڑے جاندے نیں اوہناں واسطے تاں ٹھیک اے، جیہڑے نہیں جاندے اوہناں نوں میں کیہا تھوڑا دس دیاں۔ تے اوتھے آیا، اوتھے کوئی اج دعوت اے تھوڑی جیہی۔ تو تقریباً ہن میرا خیال اے جے ویٹنگ اے، کوئی کہ پکا پکائی شروع ہو رہی اے، تھوڑا ٹائم ہے وے۔ بھائی نی نال باقاعدہ ایہناں کول اسی آئے آں۔ تے ہن اس وقت اسی چلے آں، نماز the time ہو گیا۔ ایہہ کہہ رہے نیں کہ نماز پہلے پڑھ، مسجد تے جانے آں۔ خالد صاحب موجود نیں، حاجی رزاق صاحب موجود نیں۔ بالکل جی، ساڈے بالکل آہستہ آہستہ آ رہے نیں پچھے۔ اوہ میرا خیال اے چودھری خالد صاحب تے چودھری رزاق۔ اوہناں نال میں تہاڈا رابطہ کرانے آں۔ چودھری خالد صاحب جی، ایہہ بھائی رنی جی، السلام علیکم کرو جی۔ جی، کیا نام اے بھائی تساں نا جی؟ خالد بھائی جان۔ جی، خالد بھائی نیں جی، ٹھیک اے، ماشاءاللہ۔ تے ایہہ حاجی صاحب، حاجی عبدالرزاق صاحب، ایہہ وی ہے ماشاءاللہ، نال ہی تے نماز پڑھن چلے آں، نماز پڑھ کے آونے آں تے فیر باقی گلاں تہاڈے نال کرنے آں دوبارہ۔ ٹھیک اے جی۔ الہی میرے لیے اپنی رحمت۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الہی میرے لیے اپنی رحمت۔ سبحان اللہ۔ چلو جی۔ السلام علیکم۔ جو جو بند کرو۔ اذان دے۔ اذان دیاں میں؟ جی۔ الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. آ جاؤ۔ اوہ عینک چاڑھ لئی۔ ٹھیک اے نا۔ رمبو ولاگ بنانا کونی سی ویسے۔ کیہڑا رمبو چاڑھنا بھائی؟ میں چلن دیو۔ چاڑھ چلن۔ ہور جی، کہ پانی لا رہے ہو؟ ہاں، ٹھیک اے۔ ماشاءاللہ۔ ہے 15 دیہاڑے نی سوئی، 10 نی۔ جی؟ سوا مہینہ ہو گیا۔ جی ہاں۔ دودھ کتنا دینی اے؟ دودھ جی اپنا جی 10 کلو۔ 10 کلو؟ جی۔ ماشاءاللہ۔ صحیح من کے؟ صحیح من کے۔ کتنا عرصہ ہو گیا اے ایہنوں رکھیاں؟ رکھیاں نوں ہو گیا سانوں تے 2 سال ہو گئے۔ ٹھیک اے۔ بڑا کٹا دا ویچیا۔ صحیح اے۔ ایہہ تیجن اے، دوجن اے ہن؟ ایہہ جی تریا سوئی اے۔ تریا سو اے؟ جی۔ واہ، ماشاءاللہ، چنگی جھوٹی اے۔ ایہہ کدھروں لے کے آئے سو؟ پنجاب توں۔ پنجاب توں لئی سی؟ جی، جی۔ کتنے دی لئی سی؟ ایہہ آندی آ کام اوتھے ہنگڑا ہی کٹا مگر آ سو۔ ہاں، ہاں۔ تے 1.60 دی آندی اے۔ 1.60 نی لیاندی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہن نہ ویچدے؟ ہاں جی۔ ہن پیسے ڈھیر منگدے آں۔ کتنے منگنے او؟ ہاں، 2.5 لکھ۔ 2.5 لکھ؟ ہاں جی۔ صحیح اے، صحیح اے، ٹھیک اے، ٹھیک اے۔ ٹھیک ہو گیا۔ مجھ لینی ہووے۔ صحیح اے، صحیح۔ چلو جی۔ مجھاں کتنیاں مجھاں رکھیاں نیں جی ماشاءاللہ؟ ست اٹھ۔ ست اٹھ مجھاں۔ ٹھیک اے۔ ساریاں لائی دیاں نیں کہ؟ نہ، دو بچھڑاں، دو ملیاں۔ جی ٹھیک اے، صحیح اے۔ کیہڑے علاقے چوں لے کے آؤندے او مجھاں؟ چیچہ وطنی اے۔ ٹھیک اے، تہاڈے کول زیادہ چیچہ وطنی آ۔ صحیح اے، صحیح۔ ٹھیک ہو گیا۔ اج اساں نی بڑی خدمت کر رہیا، کھانا لیا لگیا۔ بہت بڑی گل اے۔ سارے بیٹھے آں، پڑ پئے آ، ماشاءاللہ۔ ہن روٹی آئی اے۔ جا۔ تے بڑا چمچہ دے دیں بچہ۔ کیا بات ہے بھائی۔ سناؤ سارے، صحت ٹھیک اے؟ جی شکر اے اللہ نا، ٹھیک ٹھاک۔ لیاؤ تسی۔ نماز پڑھن گئے سو؟ ہاں، بالکل، نماز پڑھی اے، تے اساں آکھیا ہن جس طرح کھانے دی تیاری ہونی اے، تے اسی نماز پڑھاں گے۔ چٹنی نہیں بناؤ نا۔ چلو جی۔ لو جی۔ لیاؤ جی وقار۔ بس، کیا بات ہے بھائی۔ ٹھیک ہو گیا۔